نفسي وحزني إلى الله. ميرا حزن ملالي تو كي دينا تي بولو اشكو ميري شكتا تي فريادا ان تو كي دو دربار اگه او بھائيو ميري سب جاوان دا مقصد جدا مصيبتا دي وانا لاؤوئے خوشي زيوانا لاؤوئے جي تينو مال زيادا مل جائے یاروی نا دتی کر کل خانیا نا پکایا کر تیجو بھی نا دتے کر ساتھ دے کے تے مالوی نو سدا جہنم دگا بنایا کر بلکہ دے وانا لاؤوئے والا ہاتھ کے خرچ وی کیتا کر تا کہیں دے نا تے اللہ فرمائیدا اے جدا دولت وی میں دتی اے تو تھوڑے پتر وی میں دتا اے جیتے پتر وی میں دتا اے پتر ملے تا خوشی اے تھی ملے تا خوشی اے اس واسطے تھی نو رحمت بنایا اے تے پتر نو نعمت بنایا اے اللہ فرمائیدا جے رحمت تیرے گھر وچ آوے نعمت تیرے گھر وچ آوے تو اس وقت رب تا کہیں دے نال کیتا کر اے ویکھے وی تا آخر کسے دا جایا اے تے خود اللہ کریم نے حکم فرمایا اے جتھے تیرے پتر نوں جان دا خطرہ محسوس پیا ہوندا اے اینوں صندوق وچ بند کر کے تے پانی دے اندر لڑا دے ابو ماں جو آئی دل وڈا نرم و نازک ہوندا اے ماما دا اگو روک آخر لگی اللہ اے جڑا کم میرے کولوں کرویندا پیا ہے اج تک کہیں ماں نے انج نہیں کیتا ہونا میرے ہتھوں پھر جگر دے ٹکڑے نوں پانی دیاں دا یعنی تو وہ لفظاں دے اندر موت دے منہ وچ دیندا پیا ہے اللہ سیاں تو اکھیاں نوں پانی دے اندر لڑا تے اتوں تو خدا دے تے پانی کسے دی سندا نہیں سمجھ آئیے کہ اللہ تو آدھا قدر پانی دے حوالے چکر تو مثال دینا ہے.